خواجہ معین الدین چشتی اجمیری حکم ملے بارگاہ رسالت مآب وچوں میرا بچڑا ون ہند دی سرزمین وچ شہر ہے اجمیر دا ون اوہیں ڈیرا لا تے میرا دین سکھا سبحان اللہ اللہ والے آندے ہیں سفر کریں دے ہیں ڈیرا لیں دے ہیں اپنی مرضی نے نال نہیں جی میں درخت لایا ویندے مکان بنایا ویندے جیویں اللہ دے ولی کو دکھایا سبحان اللہ تے بناون والے آلڈر دیون والے میرے تاجدار مدینہ سرور قلب و سینہ سبحان اللہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی کو حکم ملے مدینہ طیبہ وچوں ونج ہند وچ اجمیر دا شہر ہے سیاں اجمیر نٹھا کوئی نہیں رقبہ میڈا کوئی نہیں مکان میڈا کوئی نہیں رشتہ دار میڈا کوئی نہیں لیکن نبی دے دین دی خاطر گھر چھوڑے نے وطن چھوڑے نے سب کچھ چھوڑ کے ہند دی سرزمین وچ آئے ہن ونجنا اگاہاں نے رستے چ پتہ لگ گئے لاہور دے وچ ہک سید دا مزار ہے جہندا نام علی بن عثمان تے دنیا داتا گنج بخش سبحان اللہ جائیں 90 لاکھ ہندو دی چوٹی کپ کے مسلمان کیتا ہے نبی دا غلام بنائے سبحان اللہ بندہ کدیں اپنے من وچ سوچے میں دے گھوڑے تے اسا یکے سوار ہے جے پوچھوں چاہ دے میں جیاں سمجھدار کوئی نہیں میں جیاں پڑھیا کوئی نہیں جتنا دین کو جتنا حق میں سمجھے کہیں کو پتہ ہی کوئی کیونکہ صبح شام تک میں نیٹ تے بیٹھا لہذا نیٹ حقیقت تے حق کے جنہ نیٹ کوئی نہیں ڈٹھا وہ بے ہدایتے گئے وہ گمراہ گئے تیرے پیو ڈاڈیاں دا چلو بنہاں دا نہ سوچ اپنے پیو ڈاڈے دے بارے کیا سے ہدایت نیٹ دے دے اللہ نیٹ نہیں بھیجا ہدایت واسطے نبی بھیجن ولی بھیجن ہون رب والی شاہ ترکی دے گولے تیری مرضی ہے اپنی مرضی دی گولے تیری مرضی تیرے کو 90 بندہ سدھا نہیں تھی آیا جائیں 90 لاکھ کو مسلمان تیرے میرے کردار کو دیکھ کے مسلمان کشے بائی بان وائدہ او ہندو مسلمان تھی آج اوندا سبق آکھاں یا تیدا سبق کیا بات خواجہ اجمیری آئے ہندوستان دی سرزمین وچ لاہور دی نگری وچ آئے سید دا مزار ہا چس جو آئیے سید دے مزار تے باہے آخر حکومتاں تا اوے لے بھی ہیں بادشاہ اوے لے بھی ہیں محلات اوے لے بھی ہیں کئی محل وچ نہیں گئے کئی شہنشاہ دے ڈیرے تے نہیں گئے بیٹھے تا سید دے مزار تے پتہ لگا جیڑے مدینے چٹور کے آندے مزاراں تے آندے ہوندے شہنشاہ دیاں درباراں تے نہیں اے او سبق ہیں جیڑے سمجھے کر دیکھو اج بھی حق لب پوسی تو میں عرض بیٹھا عرض کریں دا پیاں میرا دوست سید دبال آ کے قدمہ چ بہ گئے جنہ داتا دا آستانہ ڈٹھے اج بھی قدمہ لے پاسو حجرہ 40 دن تے 40 راتی بہ گئے کیا شے لوگ اج بھی آدن مٹی دے ڈھیرن مر کے مٹی چ مل گئے سن دے کوئی نہیں کشے اختیار کوئی نہیں سب کچھ ہر کہیں دے اختیار ہے جو عقیدہ رکھے چاہے کو جو عقیدہ پسند ہے اج وستے نہیں پے ہندو وستے نہیں پے وہ پیو جڑا جائیدادہ دے ویندے رقبے دے ویندے مارکیٹا دے ویندے دھن دولت دے ویندے عزت وقار دے ویندے پھوکا نکل دے وہ پوتر چاہ کے چتا تے رکھ دے چاہ تیل سٹیں دے بھا لا دے کوئی تاقیدہ ہے سنے دے نہیں کھڑے یا تاکھو نہیں سنے دے
ول آپ اپنے من دے نال دیکھ انہوں سڑدا پہ انہوں دھوائندے پین کپڑے پوائندے پین خوشبوواں لیندے پین ولا نماز جنازہ پہ پڑھ دین دھوائیں بیٹھے منگدے خیراتاں پہ کرے دین اے بھی طریقہ ہے او بھی طریقہ ہے عقل نال دیکھ حق اتھاں دس دئی جائے سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ نعرہ خلافت حق جاریہ حیدری یا علی میرا دوست جائے رب کو منیا نہیں بت دی پوجا پاٹ کرے او بھی سوات ہی ونجے تے جائے رب کو منائے ساری زندگی رب دے دین دا جھنڈا چاہے ساری زندگی دین دی خدمت کیتی ہے او بھی مٹی چ مل ونجے او ہی مٹی چ مل ونجے رب دا انصاف ایجو منی اللہ کوئی فرق نہ ہو سی میرا دوست یہ فرق تا رب دسنن جنہ رب کو منائے انہاں دیا مزاراں پیاں چومی ہاں سبحان جنہ اللہ کو منایا کوئی نہیں انہاں دیا قبراں تے ویندا کوئی ہائے سمجھ آندی پئی ہے رب دکھائندا نہیں پیا جے من عقل ہووی شعور ہووی تے کو پتہ لگے اے مزار کیوں بن گئے اون دی قبر لمبیندا کوئی نہیں ایندے تے پھلاں دیا چادراں پیاں چڑھی دین یارا اے انسان نہیں کلمہ گو نہیں میرا دوست جے سمجھ آ ونجی تے ایجو تا حق کے کتاباں پڑھن دی لوڑ نہیں اللہ والیاں دے آستانیاں تے سبحان اللہ سیدزادہ 40 دی تے 40 راتی جو بیٹھے تے ولا اعلان کیا کیتے سی کیا کیسی اتھا کشے کوئی نہیں کشے نہیں ملدی اے مٹی دے دھیرن اے کشے دے دے کوئی نہیں اے مر گن ریت وچ مل گن نا اون سید دبال آل رسول نے خواجہ اجمیری نے 90 لاکھ کو مسلمان کرن والے پیغام دیتے تا اج بھی داتا دے قدمہ چ ون کے اون دے مزار تے پڑھ کے دیکھ لکھیا کھڑے گنج بخش سبحان اللہ مظہر نور خدا کامل آرا پیر کامل ناقصاں را کامل ہیں یا ناقص ہیں آ داتا دے بوہے تے پیسے کو داتا ہاں سبحان اللہ داتا علی حجویری جڑا لاہور این حکم ملے ون لاہور دے ٹبے تے بے کے ڈیرا لا دے میرا دین سکھا داتا اتھا آئے تے ڈٹھے نے ہن واقف کار تا ہا کوئی نہ رشتہ دار تا ہا کوئی نہ کوئی مکان تا ہا کوئی نہ ٹبے تے ڈیرا لا دیتے نے تے وال ڈٹھے نے ہک مئی بڈھڑی دودھ دا ڈولا چا کے ویندی پئی پوچھنے اماں ایڈیا ہاں سونی شکل والا بندہ سڈے دل آپے لگے مائی بڑھڑی وال لئی اماں کے چاہی ودی اکے ڈولا دودھ دے اے کنتے چاہی وینی ایڈے ایک جوگی بیٹھا ہے راجو اون کو دے دیا اماں اون کو نہ دے میں کو دے چا میں دعا منگسا تیرا دودھ ود ویسی وہاں کے سیاں سونی شکل والا دل تا نہیں آدھا جو میں اوکو دیواں تے تے کو چھوڑ دیواں تے کو نہ دیواں لیکن گال بھئی اوکو دودھ نہ دیو نا وہ جوگی اے جہاں منتر پڑھ دے ساڑیاں منجی دے تھنا چو کھیر دی بجائے خون نکل اتنا تا اون دے کول کمال آج کوئی بندہ ایویں تھنا چوں خون کاٹ دکھاوے تو کے آگ سے اللہ دا ولی ہے یہ غوث ہے یہ کتب ہے میرا دوست اے جے استدراج کافراں دے کول بھی ہیں اللہ دے ولی دی پہچان کیا ہے سن عقیدہ اسلام جہندا ہک ہک قدم نبی دے مطابق سبحان اللہ جہندی شکل نبی دے مطابق سبحان جہندا اللہ کردار نبی دے مطابق جہندا اٹھن بہن نبی دے مطابق جہندا عبادات نبی دے مطابق میرا دوست جہندا ہک ہک عمل سنت مصطفیٰ دے مطابق ہے او اللہ دا ولی ہو سکدا ہے نبی دی سنت کو چھوڑ کے کشے بائی تا ہو سکدا ہے رب دا ولی نہیں نہیں یہ ہک ٹک عقیدہ رکھ ولی واسطے کرامت دکھاونا ضروری نہیں ہوگا اظہار تھی ونجے تبائی گال ہے پر سنت مصطفیٰ دا پابند ہونا ضروری ہے فرمائنے اماں میں دعا منگ سا خون نہ نکل سی دودھ ود ویسی
اڑڑی آدھی سونا جوانا ہن تائیں آکھے میں انکار نہیں کریں دی چل دودھ تو چا گھن دعا منگی نے شام کو منجھ دا دودھ واد گئے ہاں سبحان اللہ نالا ہمسائے پوچھے اوے دودھ 10 دی بجائے 20 کلو تھی گئے کیویں تھے کوئی خوراک ودھائی ویا کہ نہ بندہ وٹائے سے اگے دودھ دین دیا سے جوگی کو ہن نواں بابا آیا بیٹھا او دعا منگیے دودھ واد گئے سبحان چاہیدہ تا میں کوئی ہے میڈا دودھ ہی تا ودھے سارے دودھ ہی تھائیں دے مان پائے گئے جوگی دا دودھ پاند اور ان سے کوئی نہیں وائنا جوگی ان زور لائے ان منتر پڑھے تک کئی نہیں بنیا اے جوگی چیلڑے گھلیں دیکھو ہن لوگ ساکن کیوں نہیں آدھے وال گنو آکے نما بابا آیا بیٹھے یک کے دودھ اون کو دیں دیں آکے جے تک بابا بیٹھے ساری روزی بند دے یہ بابے کو چواؤ جوگی آگے جب اپنے فن تے ناز ہاں آکے گال سن اتھا لاہوری تو او باسی جیڑا جتے سی کر میڈے نال مقابلہ جیڑا جتے سی او باسی جیڑا ہرسی لاہور چھوڑے سی داتا صاحب فرمائے میں کو بلہائے لاہور میں ہن لاہور چھوڑ کے ونجنا کوئی نہیں میڈی مزار ہی تھائیں بن سی قبر ہی تھائیں بن سی چل مقابلے چا آگے وقت بلہامن والا جانے تے تو ہاں سبحان اللہ انشاءاللہ بندہ بے سائیں کا نام اچھا بل دکھا کمال اپنا جوگی کمال لکھا ہے اڈ پہ ہواج اتنا ہی وہ اڈ دا گے ہوں تسا اتنا مجمع بیٹھے ہو جو تو آدھے سامنے بندہ اڈ پوے تسا کیا منے سو جے تک میار نبی کو نہ مڑے سے او تک حق سمجھ نہیں آ سکتا ہندو پنڈت آج بھی کریں دن اتنے ہندو پڑھے لکھے پی ایچ ڈی ڈاکٹر ایم بی بی ایس ڈاکٹر جبکہ بتاں دی جو پوجا پاٹ کریں دے پہن کس واسطے یہ جا چیزاں تا ہندو پنڈت دکھائیں دیں وہ بامبھن دکھائیں دیں وہ منی بیٹھے وہ دن حق ہے تا تھیندا پہ لیکن مسلمان ہے وہ دن نا میار اے نہیں میار مدینے والا ہاں سبحان اللہ صحیح ماشاءاللہ جدہ اے میار بنائے سے تے کو دھوکا کوئی نہیں دے سکتا اڈن لگ گئے ہن آپ دے منن والے مرید ہی پریشان اے تا جوگی اڈدا ویندے داتا تا اڈیا ہی کدے ہی نہیں ول کیا تھے اپنی جتی لہا کے اڑا چھوڑی انہوں جوگی ویندا اڈدا انہوں داتا دی جتی ویندا ہاں سبحان اللہ صحیح حتیٰ کہ اتے جو گئی تے والا لگی ہے جوگی دے سر ہاں جوگی تلے وات بیا کھلا وات تلے وات بیا کھلا وات تلے حتیٰ کہ تلے آ بیٹھے ہون ہر گئے ہون لاہور چھوڑوا کہ نہ لاہور نمی چھوڑیں دا آج حق دا پتہ لگ گئی میڈے کو لکئی بلا ہے لیکن میڈے کو نقل ہے تیڈے کو اصل ہاں سبحان اللہ دعا کر نقل تے اصل دی سنان تھی وجہ نقل تے اصل دی سنان تھی گئی تا وقت داتا دے قدمہ چ بہے ویسے ہاں سبحان تے اللہ داتا دے قدمہ چ باسے تا آج بھی ون وہ جوگی کلمہ پڑھ کے غو حضرت داتا گنج بخش دا خلیفہ بنے تے لمے پاسو مزار تے کھڑنا تے اے ڈبھاری پاسو پہلی قبر شیخ ہندی دا تختی لگی کھڑیے اے ایہو جوگی ہاں مرید بنے تے پہلا خلیفہ بنے ہاں سبحان اللہ اللہ ساکو بزرگا دے نال دامن جوڑن دی توفیق آمین آمین لڑ لگن دی توفیق آمین